اللہ پاک نے فیر انسانی نفسیات دسی اے کہ no, but you love the immediate, mankind, and leave the hereafter. انسان نوں جیہڑی فوری، شاید آہندے نیں فوری 10 روپے جیہڑے لبھن لوک اوہ لے لیندے نیں، 1000، 2000 بعد دا نہیں لیندے۔ تے انسان دی اللہ نے نفسیات دسی اے کہ انسان بنیادی طور تے چول اے، فوری طور تے فائدے والیاں چیزاں لیندا۔ تے اج دے مغرب دا جیہڑا بنیادی سوال اے، قرآن پاک نے اوہ چکیا اے۔ اوہ میں گوریاں دے وی انٹرویو سندا ہاں جیہڑے مسلمان ہوئے سن، اوہ آہندے ہن قرآن ساڈے سوالاں دے جواب دے رہیا۔ تے میں ویکھیا واقعی دے رہیا، سانوں نہیں سمجھ آندی دے رہیا، کیونکہ ترجمہ جیہڑا سی تے عربی دے نال اونج نہیں۔ میں آکھاں گا اپنی ماں بولی چ انج آیتاں ساڈے نال لسٹ کر کے لکھو سوالاں جواباں دی صورت چ۔ اوہ انج لگدا جیویں اک مسلسل اک درس چل رہیا، اوہدا چس نہیں ہوندا۔ اچھا، اج دا سب توں وڈا سوال کی اے؟ قرآن نے اوہ دسیا۔ Does man think that he will be left neglected? کہ کی انسان ایہہ سوچدا اے کہ اوہنوں انج ای چھڈ دتا جائے گا؟ انسان اج دا ایہی سوچ رہیا اے۔ مغرب نے لوکاں اگے ایہہ سوال چک چھڈیا اے کہ زندگی دا کوئی مقصد نہیں۔ اوہ لوک ایس ٹائم نا میننگ لیس۔ اج کل یورپ دا سب توں وڈا جملہ ایہہ وے، My life has no meaning, this life has no meaning, this universe has no meaning. ایڈی وڈی یونیورس دریافت ہو گئی اے، اوہناں نوں سمجھ نہیں آندی کہ جدوں ایہدا رب نہیں ہے تے ایہدا مقصد کی اے؟ اینیاں گلیکسیاں نیں، اینے تارے نیں، اینے چن نیں، ہور ایہہ کی کی اے؟ لہٰذا کوئی مقصد نہیں۔ اللہ پاک اوسے سوال دا ای جواب دے رہیا کہ تسی کی سمجھدے او کہ تہانوں انج چھڈ دتا جائے گا؟ حساب لیا جائے گا پورا۔ تے فیر دوجا جیہڑا اج مغرب دا سب توں وڈا اج دا المیہ اے، اوہ المیہ کی اے کہ اللہ آہندا کہ میں دو میٹ پیدا کیتے نیں، میل اینڈ فیمیل۔ اج دا سب توں وڈا مسئلہ ایہہ وے، آہندے نیں 30، 35 جیہڑے نیں نا، اوہ نیں جینڈر نیں۔ تے اللہ پاک نے فیر جیہڑا نا دلیل کی دتی؟ اللہ تعالیٰ نے کہیا کہ تسی اک نطفہ ساؤ، اک سپرم ساؤ، اوہدے توں میں مرد تے عورت بنا دتا تہانوں۔ تے کی اوہ جیہڑا مرد تے عورت اک نطفے توں بنا سکدا اے، اک سپرم توں بنا سکدا اے، اوہ مردے زندہ نہیں کر سکدا؟ لاجک چیک کرو یار۔ میں حیران پریشان ہاں یار، ساڈی زباناں دے وچ، پنجابی، سندھی، پشتو، بلوچی دے وچ وی انج ای قرآن پاک دا ترجمہ ہونا چاہیدا اے، جیہڑا اسی انج پڑھیے جیویں اسی کوئی نا سبق پڑھ رہے ہاں، جنج کوئی سوالاں جواباں دی کتاب اے، ساڈے جیہڑے سوال نیں اوہناں دے جواب دتے جا رہے نیں۔ السلام علیکم۔